اے نوجوانوں نبی دی ذات تے درود پڑھیا کر اٹھدیاں بیٹھدیاں نبی دی ذات تے درود پڑھیا کر تے جانا تو کامیاب ہو جاویں نبی دی ذات تے درود پڑھیا کر اور جانا مینوں دنیا میری عزت کرے نبی دی ذات تے درود پڑھیا کر تے جانا لوگ میرا احترام کرن نبی دی ذات تے درود پڑھیا کر تے جانا اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا کر دیون نبی دی ذات تے درود پڑھیا کر تے جانا میں کامیاب ہو جاواں نبی دی ذات تے درود پڑھیا کر مالک کائنات نے اس وجہ تو آکھیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما